محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ نظر جن کی خدا پر ہو تلاتم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشاں ہمارا۔ حضرات، الحمدللہ علماء کرام اپنے اپنے وقت کے ساتھ خطابات فرمائیں گے۔ اہل علاقہ کے لیے خوشخبری ہے کہ شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب وہ بھی تشریف لا رہے ہیں چند لمحات کے بعد، وہ انشاءاللہ پنڈال میں تشریف لے آئیں گے۔ قائد انقلاب حضرت حافظ ذاکر الرحمن صدیقی صاحب، صدر اہل حدیث یوتھ فورس پاکستان، وہ بھی انشاءاللہ چند لمحات کے بعد تشریف لے آئیں گے۔ خطابات کا سلسلہ شروع ہوا چاہتا ہے۔ دعوت خطاب دیتا ہوں شہر وزیر آباد کی آن، شہر وزیر آباد کی شان، مبلغ اسلام حضرت مولانا حافظ عادل احمد گرجاکی صاحب حفظہ اللہ تعالی، مرکزی رہنما اہل حدیث یوتھ فورس پاکستان، وہ انشاءاللہ قرآن و سنت کی روشنی میں آپ سے ہم کلام ہوگے۔ حافظ عادل احمد گرجاکی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ بسم اللہ
الرحمن الرحیم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا إله إلا هو الرحمن الرحيم سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الکونین والثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دائے پروگرام جو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے انعقاد پذیر ہے، اللہ کولوں خلوص دل نال اے دعا ہے کہ اللہ اس پروگرام دے اندر جیڑے تیری رضا دی خاطر خلوص نال شرکت کر رہے نے انہاں دا بیٹھنا، سننا اور سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے، اور کتاب و سنت دا اے وعد سن سنا کے اللہ سانو سارے نو عمل پیرا ہون دی توفیق عطا فرما۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا عنوان بڑا وسیع عنوان ہے، سیرت النبی دے بے شمار پہلو نے، میں تواڈی خدمت دے اندر سیرت النبی دا جو پہلو لے کے بیٹھا وہ اے ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے لوگاں نو جس بات دی دعوت دیتی ہے میں او دعوت تواڈے سامنے لے کے حاضر ہویا، اور میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلی دعوت لوگاں نو دیتی ہے تے رب دی توحید دی دعوت دیتی ہے، توحید نو بیان کرنا، توحید دی طرف لوگاں نو بلانا، توحید دی واز کرنا، یہ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت ہے، اور سب تو پہلی دعوت میرے پیغمبر علیہ السلام دی دعوت توحید ہے۔ حضرات، یہ توحید ایک ایسی چیز ہے کہ اگر کوئی انسان اس نو اپنا لیندے میرا رب انہوں دنیا آخرت دیاں کامیابیاں تے کامرانیاں عطا فرما دیندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں لوگاں نو دعوت دیتی تے فرمایا قولو لا الہ الا اللہ،
لوگو لا الہ الا اللہ کہہ دیو، ملے گا کی؟ فرمایا تفلحون، تسی کامیابی پا جاؤ گے، تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلے جڑی دعوت دیتی ہے وہ دے ثمرات بھی نال بیان فرما دیتے نے کہ اگر تسی توحید نو قبول کر لو، لا الہ الا اللہ پڑھ لو اور او دے تقاضے پورے کرو تے رب تانوں کامیابیاں بھی عطا کرے گا، دنیا آخرت دی فلاح بھی عطا کرے گا، اور میرا رب تانوں عرب و عجم دیاں حکومتاں بھی عطا فرما دے گا۔ حضرات، توحید دے کی ثمرات نے؟ میں قرآن دا اگر مطالعہ کراں تواڈے سامنے پیش کراں تے قرآن دے اندر اللہ نے توحید دے ایسے ایسے ثمرات بیان فرما دیتے نے۔ اب دیکھو نا، ایک سورت رب دے قرآن دی چھوٹی جی سورت ہے، اور ہر مسلمان نو یاد ہے۔ دعا کرو جڑے ساڈے حکمران نے انہاں نو بھی اللہ یاد کرن دی توفیق عطا فرما دے۔ چھوٹے جا بچے کولوں بھی سنو تے انہوں آ جاندی ہے، پر افسوس کہ ساڈے حکمراناں نو صورت نہیں ہوندی۔ سورت اخلاص کیوں جی آندی جے کہ نہیں آندی؟ سارے نو آندی ہے، پکی گل ہے نا۔ میں تے میڈیا والے آ کے سنن تے تسی بھی اگلیاں ایتاں پیچھے تے پچھلیاں اگے کر چھڑو۔ سورہ اخلاص کیڑی سورت ہے؟ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یہ دا ترجمہ کی ہے؟ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ، درود پڑھو ہاں اچھی، صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، بے شک نہ آکھے اجے، پر درود ضرور پڑھنا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تسی انہاں لوگاں نو کہہ دیو۔ اللہ کنہاں لوگاں نو کہہ دیا؟ فرمایا جڑے تواڈے کولوں سوال کردے نے، اے محمد اپنے رب دا نسب تے بیان کرو، ذرا دسو تواڈے رب دا نسب کی ہے؟ تواڈا رب آیا کتھوں میں؟ تواڈا رب پیدا کیویں ہویا ہے؟ تواڈے رب دی ماں باپ کون نے؟ تواڈے رب دا جد کی ہے؟ تواڈے رب دا نسب کی ہے؟ ذرا اپنے رب دا نسب تے بیان فرماؤ۔ تے اللہ فرماندے نے سونیا انہاں نو جواب دے دیو۔ اللہ کی جواب دے دیاں؟ فرمایا کہہ دیو هو اللہ احد، او کائنات دیو لوگو اللہ کلا ہی ہے، جیڑا میرا رب ہے، جیڑا میرا الہ ہے، او اللہ کلا ہی ہے۔ اللہ الصمد، فرمایا او بے نیاز ہے، کسے دا ضرورت مند نہیں، او ہر چیز تو بے نیاز ہے۔ لم یلد ولم یولد، نہ او دی کوئی اولاد ہے تے نہ ہی او دے ماں باپ نے، نہ او کسے دی اولاد ہے نہ او دی اگوں کوئی اولاد ہے۔ ولم یکن لہ کفوا احد، او دا کوئی ہم سر بھی نہیں، او دا کوئی شریک بھی نہیں، او دیاں برابریاں کرن والا بھی
بھی کوئی نہیں، او کلا ہی ہے، ذات دے اعتبار نال بھی کلا ہی ہے، صفات دے اعتبار نال بھی کلا ہی ہے، افعال دے اعتبار نال بھی کلا ہی ہے، اوصاف دے اعتبار نال بھی کلا ہی ہے، اختیارات دے اعتبار نال بھی کلا ہی ہے، تصرفات دے اعتبار نال بھی کلا ہی ہے۔ قل هو اللہ احد، اے کائنات دیو لوگو سن لو، میرا رب ہر لحاظ نال وحدہ لا شریک ہے، او دے ماں باپ بھی کوئی نہیں، او دی اولاد بھی کوئی نہیں، او دیاں بیویاں بھی کوئی نہیں، او دے پہنا برا بھی کوئی نہیں، او دا خاندان بھی کوئی نہیں، او دا قبیلہ بھی کوئی نہیں، او دی برادری بھی کوئی نہیں، او دی جد بھی کوئی نہیں، او دا اے نسب جڑا تساں بنایا کوئی نسب بھی نہیں، او کلا ہی ہے، ہمیشہ تمہیں تے ہمیشہ رہے گا، نہ او دی کوئی ابتدا ہے نہ او دی کوئی انتہا ہے، او وحدہ لا شریک ہے، او دیاں کوئی برابریاں کرنے والا بھی نہیں۔ اے جڑی صورت ہے نا، اے دی ساری صورت دا اگر معنی ویکھیا جائے تے رب دی خالص توحید اس صورت وچ رب نے بیان فرمائی ہے۔ اللہ نے اس صورت دے اندر اپنی خالص توحید دا اعلان فرمایا ہے، اور جدو اس توحید دا میرے رب نے اعلان کیتا ہے، یہودیاں دا بھی انکار کر دیتا، عیسائیاں دا بھی انکار کر دیتا، مشرکین مکہ دا بھی انکار کر دیتا، ساری کائنات دے مشرکاں دا انکار کر دیتا۔ آکو گے انکار کیویں کیتا؟ یہودیاں کیا عزیر ابن اللہ، حضرت عزیر اللہ دے بیٹے نے۔ عیسائیاں دی واری آئی، چلو اللہ زندہ اور ہمیشہ زندہ رہے گا تے اللہ توانو بھی زندہ تے سلامت رکھے۔ میری گفتگو نو سمجھن دی کوشش کرو، مینوں تواڈے نعریاں دی ضرورت نہیں، صرف تواڈی توجہ دی ضرورت ہے، بڑی توجہ فرمانا۔ اللہ دے پیغمبر علیہ السلام تے سورت اتری ہے، تمام کائنات دے مشرکاں دی نفی دے وچ کر دیتی گئی ہے۔ یہودیاں نے کیا کیا؟ یہودیاں کیا عزیر ابن اللہ، عزیر اللہ دے بیٹے نے۔ عیسائیاں دی واری آ گئی، انہاں کیا عیسیٰ ابن اللہ، عیسیٰ اللہ دے بیٹے نے۔ جدو مشرکین مکہ دیاں واریاں آئیاں، انہاں کیا ملائکہ اللہ دیاں بیٹیاں نے، فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ انہاں نے یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنایا، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنایا، مکے دے مشرکاں نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا دیتا، اور انہاں نے کئی رب بنا لے، کترے لات نو رب بنا لیا، کترے منات نو الہ بنا لیا، کترے عزا دی پوجا شروع کر دیتی، کترے حبل دی پوجا شروع کر دیتی۔ میرے رب نے اس ایک صورت نو اتار کے انہاں سارے مشرکاں دی تردید کر دیتی ہے۔ فرمایا او عزیر نو اللہ دا بیٹا کہنے والے ہو سن لو، لم یلد، اللہ دی کوئی اولاد نہیں جے، ولم یولد، تے رب بھی کسے دی اولاد نہیں جے۔ او عیسائیاں نو اللہ دا بیٹا کہنے والے ہو سن لو، لم یلد، اللہ دی کوئی اولاد نہیں جے، ولم یولد، او دے کوئی ماں باپ بھی نہیں جے۔ او مشرکین مکہ نو اللہ دیاں بیٹیاں کہنے والے ہو سن لو، لم یلد ولم یولد، رب دی اولاد بھی کوئی نہیں، رب دے والدین بھی کوئی نہیں، اور رب دے نال کئیاں نو رب بنان والے ہو، اللہ دے نال کئیاں نو اللہ بنان والے ہو، کترے لات دی پوجا کرنے والے ہو، کترے منات دی پوجا کرنے والے ہو، کترے عزا دی پوجا کرنے والے ہو، کترے حبل دی پوجا کرنے والے ہو۔ تسی بھی سن لو، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا احد، میرے رب دا کوئی برابری کرنے والا نہیں جے، میرے رب دا کوئی ہمسر نہیں جے، میرے رب دا کوئی بھی شریک نہیں جے، نہ او دی کوئی اولاد ہے، نہ او دے والدین نے، نہ او دی کوئی برابری کرنے والا ہے، نہ او دا کوئی ہمسر ہے، نہ او دا کوئی ہم پل ہے، نہ او دا کوئی معاون تے مددگار ہے۔ اللہ الصمد، او تواڈیاں مدداں تو بھی بے نیاز ہے، تواڈے تعاون تو بھی بے نیاز ہے، تواڈیاں نصرتاں تو بھی بے نیاز ہے، تواڈیاں ہمدردیاں تو بھی بے نیاز ہے۔ اللہ احد، او ساری کائنات دے اندر کلا ہی ہے، او دے نال کوئی بھی دوسرا نہیں جے۔
تھوڑی جی آواز تے یار کھول دے آواز تھوڑی کھولی یار اے چھوٹی جی صورت جیڑی میں تواڈے سامنے بیان کیتی ہے جدا مختصر معنی تے مفہوم میں تواڈے سامنے بیان کیتا ہے اور ادا پس منظر میں تواڈے سامنے بیان کیتا ہے اے ساری دی ساری صورت رب دی توحید اتے مبنی ہے خالص توحید دے اندر میرے رب نے اپنی بیان فرمائی ہے اور پتہ جے اس صورت دی فضیلت کنی کو ہے اس صورت دا مقام کنا کو ہے اس صورت دا رتبہ کنا کو ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھائی ناصر صاحب ایک باری نا جو کرنا جے کر لو یارا بار بار بچ آؤندے نا منتے تقریر بھول چلیے چل میرے بھائی نے نعرے مانا دا یور رکھیا ماشاءاللہ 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 ہون تے نہیں نا کوئی سیٹنگ ہونا لی ہو گئی ماشاءاللہ ہون تو صاحب میرے وال توجہ رکھنی ہے تو انہوں میری طبیعت دا پتہ ہے میں اللہ دی رضا دی خاطر اللہ دی قسم صرف رب دی رضا دی خاطر واز کرنے واسطے ہونا تبلیغ کرنے واسطے ہونا اللہ دا قرآن سنان واسطے ہونا مینوں کسے دی رضا خوشنودی نال کوئی تعلق غرض نہیں رب راضی ہو جائے اس واسطے صرف تواڈی توجہ چاہیے اللہ تانوں جزائے خیر عطا فرما دے میں پھر اپنی گل سنان لگا میں سورہ اخلاص دا معنی مفہوم تواڈے سامنے اختصار نال رکھ دیتا ہے ہن دسن لگا دی فضیلت کنی کو اے دی شان کنی کوئے اس صورت دا مقام کننا کوئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا سورہ اخلاص نو ایک دفعہ پڑھ دے میرا رب انو 10 پارے پڑھن دا ثواب عطا فرما دیندے نے جیڑا 2 دفعہ اس سورت نو پڑھ دے اللہ انو 20 پارے قرآن دے پڑھن دا ثواب تے اجر عطا فرما دیندے نے جیڑا اس سورت نو 3 دفعہ پڑھ دے میرا رب نو پورا قرآن پڑھن دا ثواب تے اجر عطا فرما دیندے نے اینی فضیلت والی اور اینے مقام والی اے سورت ہے پتا جے اینا مقام اس سورت نو کیوں ملی ہے اینی فضیلت اس سورت نو کیوں ملی ہے کہ 3 دفعہ جڑا بندہ اس سورت نو پڑھ لیندے میرا رب نو پورا قرآن پڑھن دا اجر تے ثواب عطا فرما دیندے او دی وجہ اے وے ایدے اندر رب دی توحید دا تذکر ہے ایدے اندر اللہ دی الوہیت دا تذکر ہے ایدے اندر اللہ دی وحدانیت دا تذکر ہے ایدے اندر رب دی وحدانیت دا اعلان ہے لوگوں سن لو اللہ احد اللہ کلئی جے الہ کلئی جے معبود کلئی جے حاجت روا کلئی جے مشکل کشا کلئی جے داتا کلئی جے گنج بخش کلئی جے رزق دین والا کلئی جے عزتاں دا مالک کلئی جے ذلتاں دا مالک کلئی جے زندگی دا مالک کلئی جے موت دا مالک کلئی جے بیماریاں ہوندیاں نے کلے والوں شفاواں دین والے تے کلئی جے اور لوگوں نفع دا مالک کلئی جے نقصان دا مالک کلئی جے اللہ احد اللہ کلئیے رب بھی ہوئیے الہ بھی ہوئیے معبود بھی ہوئیے داتا بھی ہوئیے گنج بخش بھی ہوئیے رزق دین والا بھی ہوئیے اولاداں دین والا بھی ہوئیے او دے تو علاوہ کائنات جے کوئی الہ کوئی نہیں کوئی معبود کوئی نہیں کوئی رب کوئی نہیں کوئی عبادت دے لائق کوئی نہیں چونکہ دے اندر رب دی خالص توحید دا بڑا جامع انداز نال تذکر ہے میرے رب نو اے سورت ایڈی پیاری لگ دیئے کہ جڑا ایک واری پڑھ دے اللہ 10 پارے پڑھن دا ثواب عطا کر دے جڑا 3 واری پڑھ دے رب پورا قرآن پڑھن دا ثواب عطا فرما دے اور اس سورت دی فضیلت کنی کوئے اس توحید دی برکت دے نال اس سورت دی فضیلت کنی کوئے میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک کیس آ جاندے کچھ لوگ آ گئے آکھن لگے اللہ دے نبی ساڈا جیڑا امام ہے اس امام نو ذرا پوچھو تے صحیح کی مسئلہ ہے فرمایا کی گل ہے اے اللہ دے نبی جیڑی بھی نماز پڑھاندے فجر دی پڑھائے
مغرب دی پڑھائے، عشاء دی پڑھائے، جدوں اے سورہ فاتحہ پڑھن تو بعد کوئی اور سورت دی تلاوت کر لیندا ہے، اللہ دے نبی قل ہو اللہ نال ضرور پڑھ دے، فجر دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے، عصر مغرب دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے، عشاء دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے، پاویں جتھوں مرضی قرآن دی تلاوت کرے، سونیا نال انہیں سورہ اخلاص ضرور پڑھنی ہوندی ہے۔ اللہ دے نبی اینو پوچھو اے کیوں اس طرح کر دے؟ آپ فرماندے نے تسی پوچھو ہاں کیوں کر دے؟ اے آن والے آ گئے، آکھن لگے دس نا تو ہر رکعت دے اندر، ہر نماز دی ہر رکعت دے اندر نال سورہ اخلاص کیوں پڑھنا ہے؟ ہم دے چونکہ اے دے اندر اللہ دی توحید دا تذکر ہے، اے دے اندر اللہ دیاں صفتاں دا تذکر ہے، اے دے اندر اللہ دی وحدانیت دا تذکر ہے، اے دے اندر رب دی الوہیت دا تذکر ہے۔ مینوں رب دی توحید نال بڑا پیار ہے، مینوں اللہ دی الوہیت نال بڑی محبت ہے، میں تے رب دی توحید دی محبت دی وجہ تو بار بار سورت نو پڑھنا وا۔ اے آ گئے میرے پیغمبر علیہ السلام کول، ہم نے سونیا انہیں تے آگا جواب دیتا ہے، میرے پیغمبر فرماندے نے جاؤ انہوں دس دیو جے او سورہ اخلاص نال رب دی توحید دی وجہ تو محبت کر دے، اللہ عرشاں تے بیٹھا او دے نال محبت کر دے۔ یہ ایسی صورت ہے کہ میرا رب اپنے بندے نال محبت کر دے، جیڑا بندہ سورہ اخلاص نال محبت کر دے۔ اور پتا جے اے رب دا بندے نال محبت کرن دا سبب کی ہے؟ بندے دا رب دی توحید نال پیار کرنا، اور اس صورت میں چونکہ رب دی توحید ہے، اے صورت بندے تے رب دے درمیان محبت دا ایک جناب رشتہ جوڑ دیئے، محبت قائم کر دیئے، بندے دی رب نال، رب دی بندے نال محبت دا تسلسل قائم کر دیئے تے سورہ اخلاص کر دیئے۔ اور میں دسنا یہ چاہنا رب نو توحید ایڈی پیاری ہے، اپنی توحید ایڈی پیاری ہے، جیڑا اللہ دی توحید نال پیار کر دے، میرے پیغمبر فرماندے نے عرش والا رب او دے نال پیار کر دے۔ اللہ سانو بھی اپنی توحید نال پیار کرن دی توفیق عطا فرمائے، گج کے کہو آمین۔ اللہ تے جننے بیٹھے نے سارے انو صحیح معنی جو توحید والا بنا دے۔ آؤ سنو رب نو توحید نال کننا کو پیارے، اللہ نو اپنی توحید کنی کو پیاری لگ دیئے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر بیٹھے نے تے ایک میرے پیغمبر دا صحابی اللہ کو دعا پہ کر دینے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ رب کو دعا پہ کر دینے تے دعا دے لفظ کی نے، لفظاں تے ذرا غور کرے آجے، لفظ اے پڑھ دینے اللہم انی اسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ یہ دعا پڑھ دے پیا میرے پیغمبر دا صحابی، اور اس دعا دا ترجمہ سن لو، میں نال نال معنی بھی سمجھا دیاں، خالی عبارتاں نہیں سناواں گا، مانا اس واسطے سمجھاواں شاید کسی نو پڑھن دی توفیق مل جائے۔ میرے پیغمبر دا صحابی دعا کر دے، ہم دے انج ہاتھ چکے نے رب اگے، ہم دے اللہم انی اسالکا، عرشاں والیا میں تیرے کولوں سوال کرنا، عرشاں والیا میں تیرے کولوں منگنا، اللہم انی اسالکا، اللہ میں تیرے کولوں سوال کرنا، بانک انت اللہ، اللہ اس واسطے نال سوال کرنا کہ تو اللہ ہے، لا الہ الا انت، عرشاں والیا تیرے تو سوا کوئی معبود نہیں، انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد، اللہ تو کلئی ہے، اللہ تو بے نیاز ہے، لم یلد ولم یولد، تو ایسے ہیں کہ جدی اولاد بھی کوئی نہیں، اللہ تیرا ماں باپ بھی کوئی نہیں، ولم یکن لہ کفوا احد، اللہ تیریاں برابریاں کرنے والا بھی کوئی نہیں، اللہ تیرا ہمسر بھی کوئی نہیں۔ اے لفظ پڑھ کے میرے نبی دا صحابی دعا پہ کر دینے تے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرے صحابہ آ جیڑا میرا ساتھی میرا صحابی اے لفظ پڑھ کے اللہ کو دعا پیا کر دے اینو جا کے میرا پیغام پہنچا دیو اللہ دے نبی کی پیغام پہنچائیے فرمایا تو ایسے کلمے پڑھے نے کہ جنہ کلمیاں دی برکت نال ہن تو جو منگدا جائے گا میرا رب تینوں عطا کردا جائے گا ایسے کلمے تو پڑھے نے جو تو رب کو سوال کریں گا میرا رب تینوں عطا فرماوے گا اور لوگوں میرے پیغمبر علیہ السلام نے انہوں اسم آدم قرار دیتے میرے پیغمبر علیہ السلام نے انہا کلمیاں نو اسم آدم قرار دیتا ہے اسم آدم کیے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اسم آدم پڑھ کے اللہ کو دعا کر دے اللہ دی دعا ضرور قبول فرماندے نے تے اسم آدم میرے نبی نے دو دسے نے ایک اسم آدم ہے کیڑا جیڑا تو آڈے سامنے میں پڑھے ہے اللہم انی اسالکا بینکا انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ایک اسم اعظم دے اللہم انی اسالک بانک انت اللہ لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم اللہم انی اسالکا میرے پیغمبر فرماندے نے آ دو اسم اعظم دے جیڑا انہا اسم اعظمانو پڑھ کے اللہ کو دعا منگے گا اللہ اتنیا دعاواں قبول فرما لوے گا میرے پیغمبر فرماندے نے دو اسم اعظم اور بھی نے او کیڑے نے قرآن دیا آیتاں نے دو ایک سورہ بقرہ دی آیت نمبر 163 جے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد لا إله إلا هو الرحمن الرحیم ایک سورہ آل عمران دیاں پہلیاں آیتاں الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا انہا اسم آزمانو پڑھ کے اللہ کو دعا کر دے میرا رب دی دعا نو ضرور قبول فرماندے او تلوارے والیوں میں دسنا کی چاہنا اے کلمے رب نو ایڈے پسند کیوں نے کہ جیڑا انہا کلمیاں نو پڑھ کے رب کو دعا کر دے اللہ مستجاب فرما لیندے نے رب قبول کر لیندے نے وجہ کیے کیونکہ انہا سارے کلمیاں دے اندر رب دی توحید دا ذکر ہے کادا ذکر ہے اچھی بولو رب دی توحید دا ذکر ہے اللہ نو اپنی توحید ایڈی پیاری لگ دیئے جیڑا رب دی توحید دا واسطہ پا کے رب کو سوال کر دے اللہ دی ضرور مدد فرمان دینے رب دی دعا قبول فرما لیں دینے حالے بھی جے نہیں سمجھے آؤ میں دساں رب نو توحید کنی کو پیاری لگ دیئے ویکھو نا ایک سورہ مجادلہ سورہ حشر ہے 28 پارے دے اندر او دے آخر تے آیتان 3 واللہ اللذی هو اللہ الذی لا الہ الا ہو السلام علیکم اہلا و سہلا و مرحبا میں چھڑ جاؤں شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تشریف لائے نے توڑے سامنے تشریف فرما نظر آؤں دے جناب ہے سارے انہوں
لو ہن تھوڑی جی گل میری سن لو تو پھر انشاءاللہ میں اجازت چاہاں گا. میں گل کی کر رہا ہاں کہ سورہ حشر دیاں آخری آیتاں دعا کرو اللہ سانو ساریاں نو یاد کرن دی توفیق عطا فرمائے. کیڑیاں آیتاں نے؟ میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان آیتاں دی فضیلت جڑی بیان کی تھی نا، توجہ رکھنا. آیتاں کیڑیاں نے؟ واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. واللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون. واللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم. اے جڑیاں آخری تین آیتاں نے نا، انہاں دے اندر بھی رب دی توحید دا تذکرہ ہے. آکھو گے کیویں؟ رب ہمد ہے هو اللہ الذی لا الہ الا ہو، اللہ او ذات ہے جدے تو علاوہ کائنات دے اندر کوئی الہ تے معبود نہیں. هو الرحمن الرحیم، او رحمان بھی ہے تے رحیم بھی ہے. هو اللہ الذی لا الہ الا ہو، اللہ او ذات ہے جدے تو علاوہ کائنات دے اندر کوئی الہ تے معبود نہیں. المالک القدوس، اور بادشاہ بھی ہے، پاک بھی ہے، السلام بھی ہے، المؤمن بھی ہے، المہیمن بھی ہے، العزیز بھی ہے، الجبار بھی ہے، المتکبر بھی ہے، الخالق بھی ہے، الباری بھی ہے، المصور بھی ہے. اور لوگو اے دے اندر میرے رب دی توحید دے تذکرے نے، میرے رب دیاں صفتاں دے تذکرے نے، میرے اللہ دے اوصاف دے تذکرے نے. تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز تو بعد 3 دفعہ پڑھے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. پھر ایک دفعہ 3 آیتاں پڑھ لوے. هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون. هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم. جیڑا بندہ فجر تو بعد 3 دفعہ تعوذ پڑھ دے، ایک باری اے آیتاں پڑھ لیندے، میرے پیغمبر فرماندے نے اللہ او دے واسطے 70,000 فرشتے نو مقرر فرما دیندے نے. کنے ہزار فرشتے نو کی کردے نے فرشتے؟ اور جیڑے کم تو پیراں فقیراں کولو کرواندا پھرنے، ایمان لٹانے، عزتاں لٹانے، پیسہ لٹانے. یہ جی میں ملتان جا رہے ہاں کی کرن دعا کروان، میں جناب حجرہ شاہ مقیم جا رہے ہیں کی کرن دعا کروان، میں لاہور جا رہے ہیں دعا کروان، میں گجرات جا رہے ہیں دعا کروان، میں کشمیر جا رہے ہیں دعا کروان. اور تو اینا لوکاں کو دعاواں کروان دا پھرنا ہے جنہ دیاں تہارتاں تے پاکیزگیاں دا گارنٹیاں کوئی نہیں ہو، جنہ دے پاک ہون دی گارنٹی کائنات دے اندر کوئی نہیں ہو. او میرا رب تینوں کر بیٹھیاں 70,000 فرشتے دیاں دعاواں دے گا، پر شرط ہے کہ تو اللہ دی توحید دا دامن پکڑ لے. رب دی توحید
توحید دا دامن پکڑ لے، رب دے فرشتے تیرے لئی دعاواں بھی کرن گے، اللہ دے فرشتے تیری حفاظت بھی کرن گے۔ جیڑا فجر وقت پڑھ دے شام تک 70,000 فرشتے مقرر ہو جاندے نے، جیڑا مغرب وقت پڑھ دے سویر تک 70,000 فرشتے مقرر ہو جاندے نے۔ وہ اے دی بھی فضیلت انی کیوں ہے؟ کیونکہ دے اندر اللہ دی توحید دا تذکر ہے، رب دی وحدانیت دا تذکر ہے، اللہ دی الوہیت دا تذکر ہے، اللہ دیاں صفتاں دا تذکر ہے، رب دے اوصاف دا تذکر ہے۔ حالے بھی نہیں سمجھے، آؤ میں کو اور مقام سنا دیاں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے ایک صحابی نو پوچھ دینے، آپ فرماندے نے دسنا قرآن وچ ساریاں آیتاں تو وڈی آیت کیڑی ہے، ساریاں آیتاں تو بڑی آیت کیڑی ہے، ساریاں آیتاں تو وڈی عظمت والی آیت کیڑی ہے؟ تے میرے پیغمبر دا صحابی بول دے، ہم دے سونیاں او آیت آیت الکرسی ہے۔ کیڑی آیت ہے؟ اور سارے بولو آیت جیڑی تواڈے وچوں اکثر نہیں ہوندی ہونی۔ اے مولوی جی راتی بڑا ڈر ہوندا ہے، بڑیاں شیواں ستاندیاں نے، میں کہ آیت الکرسی پڑھنا ہے، آندا مولوی جو تے یاد ہی نہیں۔ میں کیا ساڈے تے نکے نکے بالاں نوں وی یاد ہے، آندا اساں قرآن نہیں نہ پڑھیا۔ جمعیا کنہ دے کر آئے ہائے ہائے تے آندی کی نہیں، آیت الکرسی نہیں آندی۔ فرمایا 10 سور ساریاں آیتاں وچوں سب تو بڑی آیت کیڑی ہے؟ عظمت دے اعتبار نال، شان دے اعتبار نال، مقام دے اعتبار نال، حجم دے اعتبار نال سورت بقرہ دے آخری رکوع تو پہلے رکوع دے وچ جڑی آیت ہے نا، جنوں آیت تداین آکھیا جاندا ہے، جدے اندر قرض دے مسئلے رب نے بیان کیتے نے، ادھار دے مسئلے رب نے بیان کیتے نے، حجم دے اعتبار نال او آیت ساریاں آیتاں تو وڈی ہے، پر عظمت دے اعتبار نال، شان دے اعتبار نال، مقام دے اعتبار نال سب تو بڑی قرآن دے اندر آیت ہے، آیت الکرسی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے دے سینے تے ہاتھ ماریا، فرمایا تینوں اللہ علم مبارک کرے، اللہ دے نبی نے آیت الکرسی نو سب تو بڑی آیت قرار دیتا ہے قرآن دیاں ساریاں آیتاں چوں۔ اور پتہ جے کیوں اینو ایڈی عظمت کیوں ملی ہے، اس آیت نو اینی شان کیوں ملی ہے، اس آیت نو اینا مقام کیوں ملی ہے، اس آیت نو اینا رتبہ کیوں ملی ہے؟ کیونکہ اے دے اندر بھی رب دی توحید دا تذکر ہے۔ آکھو گے کیویں کر کے؟ اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ اے ایسی آیت ہے اللہ دی قسم، اینو اگر پڑھیا جائے سمجھیا جائے، اس آیت نے حقیقی الہ تے باطل الہاں وچ کند مار چھڑیے، حد فاصل مقرر کر چھڑیے۔ آکھو گے کیویں؟ اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ آکھو کہ انہیں حد فاصل باطل الہاں دے اندر اور حقیقی الہ وچ کیویں مقرر کیتی ہے؟ اے دے ایک ایک لفظ وچ دیواراں وج گئیاں جے آکھو گے کیویں؟ اب ویکھو رب کی حمد ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہ
خدا اووے الہ اووے عبادت دے لائق اووے جدے تو سوا کائنات دے اندر کوئی الہ کوئی نہیں اور یہ صفتاں کی نے فرمایا الحی القیوم او ہمیشہ تو زندہ ہے ہمیشہ تو قائم ہے اور آپ بھی زندہ ہے ساری کائنات نو بھی زندگیاں دین والا ہے آپ بھی قائم ہے ساری کائنات نو بھی قائم رکھیا ہویا سو پتہ لگا حقیقی الہ ہووے جیڑا ہمیشہ تو زندہ ہے ہمیشہ زندہ رہے گا جیڑا مر جائے او بولو الہ ہو سکدا ذرا گونج پہ جائے او بولو الہ ہو سکدا جدی قبر بن جائے بولو او عبادت دے لائق ہو سکدا نہیں جے ہو سکدا اگے چلو رب کہندا لا تأخذہ سنۃ ولا نوم حقیقی الہ ہووے جنوں موت ہونا تے دور دی گل ہے اونوں تے اونگ بھی نہیں اوندی اونوں تے نیند بھی نہیں اوندی تے جیڑا راتی سو جائے بولو او الہ ہو سکدا جیڑا دوپہری کیلولا کرن لگ پوے بولو او الہ ہو سکدا ہن حضرت صاحب دا دروازہ بند ہو گیا ہے ہن نہیں مل سکدے اے جی کیوں نہیں مل سکدے اس واسطے کہ ہن انہاں دے آرام دا ٹائم ہے ہن نہیں ملاقات ہو سکدی اے جی کیوں نہیں ہو سکدی ہن انہاں دے کیلولے دا ٹائم ہے ہن نہیں مل سکدے اے جی کیوں نہیں مل سکدے اے ہن انہاں نے آرام کرنا چٹ انہاں نے سونا ہے سویر دے ملن دے سن ہن نہیں مل سکدے پر جیڑا عرشاں والا حقیقی الہوے او آندے صبح آ دوپہری آ راتی آ کسے ویلے بھی آ کسے حالت دے اندر بھی آ جدوں بھی آئیں گا رب نو جاگدا ہی پائیں گا جدوں بھی آئیں گا رب نو اپنے ول متوجہ ہی پائیں گا لا تاخذہ سنۃ ولا نوم او کون الہ لہو ما فی السماوات و ما فی الارض جنوں ساری کائنات دیاں ملکیتاں لین واسطے پٹواری کول نہیں جانا پیندا جڑا ساری کائنات دا حاکم مطلق ہے ساری کائنات دا مالک ہے مشرق دا بھی مالک ہے مغرب دا بھی مالک ہے شمال دا بھی مالک ہے جنوب دا بھی مالک ہے خشکی دا بھی مالک ہے سمندراں دا بھی مالک ہے زمین دا بھی مالک ہے آسمان دا بھی مالک ہے زمین دیاں تہواں وچ جو کچھ او دا بھی مالک ہے آسمان دیاں بلندیاں تے جو کچھ او دا بھی مالک ہے ساری کائنات دا مالک ہے نہ انہوں کسے پٹواری دی ضرورت ہے نہ فرد بنوان دی ضرورت ہے نہ رجسٹری کروان دی ضرورت ہے او دے تو علاوہ جننے بھی لوکاں الہ بنوائے نے انہاں 5 مرلے دی تھاں بھی لینی ہوئے تے پہنا رجسٹری کروانی پیندی ہے حقیقی الہ اور باطل الہوں میں فرق کر دیتا ہے شاید نے او بغیر کسے دے ضرورتوں بغیر کسے دی حاجتوں ساری کائنات دا مالک ہے او دے تو علاوہ جننے بھی لوکاں بنائے نے سارے محتاج نے کوئی پٹواری دا محتاج ہے کوئی جج دا محتاج ہے کوئی وکیل دا محتاج ہے کوئی کچہریاں دا محتاج ہے اور 2 مرلے دا تھا بھی اپنے نا اپنی مرضی نال نہیں کروا سکدا آگے چل میں فرق دساں رب نے فرق کی قائم کر چھڑیا اس آیت دے اندر فرمایا من ذلذی اور سمجھ لو آیت الکرسی سمجھ لو اہل حدیثو تسی بھی سمجھ لو من ذلذی یشفع عندہ الا باذنہ بڑا ہی افسوس ہوندا ہے دوجیاں تے افسوس جڑا ہونا ہی ہے اہل حدیثاں تے بھی بڑا افسوس ہوندا ہے کہ آیت الکرسی دے ہوندیاں بھی توید بننی لئی پھرن آیت الکرسی دے ہوندیاں بھی دھاگے بنواندے پھرن آیت الکرسی دے ہوندیاں بھی اے پیراں فقیراں کولوں جناب جا کے توید لیندے پھرن مولویاں کولوں توید لیندے پھرن کوئی باں تے بندا ہے کوئی ٹھڈ تے بندا ہے کوئی گل وچ پاندا ہے کوئی چمڑے وچ مڈاندا ہے کوئی چاندی وچ مڈاندا ہے اللہ کولوں دعا کرو اللہ انہاں نو بھی صحیح معنی جو توحید پرست بنا چھڑے اوے آمین تے کہہ چھڑو او جیڑا تویزاں تاکیاں دی پوجا کرن والا ہے اور رب دا
پجاری نہیں جے ہو سکدا، جیڑا رب دا پجاری ہے انہوں نہ تعویذاں دی ضرورت ہے نہ تاکیاں دی ضرورت ہے، انہوں اللہ دا قرآن ہی کافی ہے، انہوں میرے پیغمبر دی تعلیمات ہی کافی نے۔ بھیا ویکھو نا آیت الکرسی جے من ذی یشفع عندہ الا باذنہ، اور ویکھو حقیقی الہ اور باطل الہ دے اندر فرق کی ہے۔ حقیقی الہ کون ہے؟ جدی اجازت تو بغیر کائنات وچوں کوئی بھی او دے سامنے لب ہلا سکدا، کوئی بھی حتیٰ کہ اللہ دے نبی بھی، اللہ دے ولی بھی۔ تسی آکھو جے نبی بھی، میں کہنا نبیاں دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی رب دی اجازت تے رب دے حکم تو بغیر رب دے سامنے سفارش نہیں کر سکن گے۔ آکھو گے دلیل پیش کر، وہ بڑی مشہور روایت سندے رہندے ہو، میرے پیغمبر فرماندے نے میں اللہ دے سامنے اللہ دے عرش دے تھلے جا کے 7 دن تے 7 راتاں اینا وقت میں رب دے سامنے سجدے پہ آ رہاں گا، پھر اللہ آخر فرمان گے یا محمد ارفع راسک سل توتا واشفع تشفع، اے میرے محمد سر چک لو، تسی مانگ دے جاؤ میں عطا کردا جاواں گا، تسی شفاعتاں کر دے جو میں قبول کرتا جاواں گا۔ میرے پیغمبر اونی دیر تک رب دے سامنے شفاعت نہیں کرن گے جب تک اللہ میرے پیغمبر نو آکھے گا نہیں من ذی یشفع عندہ الا باذنہ، حقیقی الہ ہوے جدے اجازت تو بغیر کوئی لب نہ ہلا سکے، اور باطل الہاں دا حال کیے انہاں دیاں اپنیاں اولاداں انہاں دے کہنے وچ نہیں۔ اونجتے اے بڑی کرنی والے نے سارے لوکاں دے مسئلے حل کر دینے، تے حضرت جی تو آڈا منڈا کیوں ایڈا بے ادب ہے؟ یہ لاڈا میں بے ادب ہو گیا، انہوں تے ٹھیک نہیں کر دے تسی۔ تو آڈی بیٹی جیڑی یہ بے اولاد ہے انہوں اولاد کیوں نہیں دین دے؟ وہ دا اختیار اپنی اولاد تے نہیں، تے جڑا حقیقی علاوے ساری کائنات دا مختار کل ہے، وہ علا کل شیء قدیر ہے، جو چاہے کر کے دکھا دے۔ من ذی یشفع عندہ الا باذنہ، اگے کی رب نے آکھیا توجہ ہے جنا ابوے ال جڑا ویندو نا نہ ویکھو کدی میرے ال ویکھی آؤ نا، یعلم ما بین ایدیہم، میں تہاڈا ہون تک کوئی منٹ ضائع تے نہیں کیتا، پر تساں میرے بڑے ضائع کیتے نے، کدی اٹھ پیندے ہو کدی بہ جاندے ہو کدی اوتل ویندے ہو کدی اوتل ویندے ہو۔ توجہ فرماؤ، فرمایا یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، حقیقی الہ جے جدا علم اتنا وسیع ہے ساری کائنات مل جائے اللہ دے علم دا احاطہ نہیں جے کر سکدی، رب دے علم نو گھیر نہیں جے سکدی، رب دا علم ساری کائنات تو وسیع جے، او دی کوئی حد دی کوئی نہیں جے، اللہ دا علم غیر محدود جے، اللہ دے علم دی کوئی حد نہیں جے۔ اللہ تیریاں کیڑیاں صفتاں نے، فرمایا ولا یعودہ حفظہما، ساری کائنات دی حفاظت کر رہے ہیں، آج تک انہوں انہاں دوہاں دی حفاظت نے تھکایا، آسمانہ دی حفاظت نے رب نو تھکایا نہیں، زمینہ دی حفاظت نے رب نو تھکایا نہیں۔ پتہ لگا جڑا حقیقی الہ ہے او تھکدا نہیں، تے جڑا تھک جائے او الہ ہو سکدا نہیں۔ ولا یعودہ حفظہما، نہ آسمان دی حفاظت نے رب نو تھکایا ہے، نہ زمین دی حفاظت نے رب نو تھکایا ہے۔ الہ نو کہندے نے جیڑا تھکدا نہیں، جیڑا تھک جائے او الہ ہو سکدا نہیں۔ اللہ پھر تیریاں شانہ کی نے؟ فرمایا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، او
بلند بھی ہے عظمتاں والا بھی ہے بلند و بالا بھی ہے عظمتاں والا بھی ہے اے جی آیت الکرسی جیڑی قرآن دیاں 100 آیتاں وچوں سب تو عظیم آیت ہے اور اے دی فضیلت کی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا موحد مسلمان متبع سنت مسلمان فرض نماز پڑھن تو بعد آیت الکرسی پڑھ لیندا ہے او دے تے جنت دے درمیان ایک موت دا فرق ہے اتلوں اکھاں بند ہوندیاں نے اتلوں رب جنت دا داخلہ عطا فرما دیندا ہے اس آیت دی بھی اتنی فضیلت ہے تے کیوں اے دے اندر بھی کی ہے رب دی توحید کمال کر چھڑی اللہ نے توحید دی دے اندر اور لوگوں رب دی توحید دی ثمرات نو پہچانو برکات نو پہچانو توحید دی عظمت نو پہچانو توحید دی شان نو پہچانو کنی کوئے اللہ اللہ حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ اور تویداں تو گسا کر گئے ہو جو مرضی کرو اسی جیڑی گل صحیح ہے کر دے رہاں گے غلط دی تردید انشاءاللہ کر دے رہاں گے اے اہل حدیث دا ترہ امتیاز ہے پاویں اپنے گھر وچ ہووے جیڑی چیز غلط ہے او دے تے کمپرومائز کرنا نہیں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گھر وچ آئے بخاری دی روایت ہے گھر وچ آئے تے بیوی نے گل دے اندر دھاگا پایا ہے گنڈا وجیاں نے دھاگے تے گل وچ دھاگا پایا ہے آوندیا سار پوچھیا نہیں کتھوں لے آئی کادے واسطے لے آئی کادے تو بنی آئی کادے تو پایا کوئی گل نہیں پوچھی گھر وچ آئے ویکھیا بیوی دے گل وچ دھاگا پیا ہے پھڑ کے کھچ ماری تروڑ کے سٹ دیتا بیوی کہن لگی حضور گل اے وے میری اکھاں خراب سن میں فلانے کولو دم کروا کے لے آندا سی فرمایا سن میں آمنہ دے لال محمد رسول اللہ کولو سنیا سی صلی اللہ علیہ وسلم جیڑا دھاگے دم کرا کے گنڈا مروا کے گل وچ پاندا ہے اس طرح دے کم کردا ہے اگر وہ اسے حالت وچ مر جائے جہالت دی موت مرے گا اس واسطے جڑی توحید کھری ہے اور رب دی توحید نو دھاگیاں دی ضرورت نہیں رب دی توحید نو تویزاں دی ضرورت نہیں رب دی توحید نو اینا چیزاں دی ضرورت نہیں ایتھے صرف ہاتھ اٹھا لے رب کو دعا کر اللہ ہر بیماری تو شفا عطا فرمائے گا پڑھ کے رب دا قرآن دم کر اللہ شفا عطا فرمائے گا اور میرے نبی نے سورت فاتحہ نو ساریاں بیماریاں دا علاج نہیں آکھیا تے فاتحہ دے ہوندیاں تینوں تویداں دی لوڑ کی پہ گئی او توحید پرستا کیا میرے نبی نے آخری 2 کل معوذتین نہیں آکھے جیڑا انہاں نو پڑھ لیندے رب دی پناہ وچ آ جاندا ہے انہاں دوواں دے ہوندیاں تینوں دھاگیاں دی لوڑ کی پہ گئی اللہ سانو بھی صحیح مانے تے موحد بنا دے آؤ سناؤ رب دی توحید دا تقاضا کیے اللہ دا قرآن میں حدیث سنان لگا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لو جی میں نو آرڈر آگئے لیکن حدیث میں ضرور سناواں گا انشاءاللہ میرا موضوع تاں پورا آئے گا جامع ترمذی دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت والا دن ہوئے گا ایک بندہ رب دے اعمال نامے نو ترازو دے اندر رکھے گا ترازو تلنا شروع ہو جان گے نیکیاں والا پلڑا ہلکا پہ جائے گا برائیاں والا بھاری ہو جائے گا نیکیاں کٹ جان گیاں برائیاں چوکیاں ہو جان گیاں اے بندہ پریشان ہو جائے گا اللہ فرمان گے میرے بندے پریشان نہ ہو آج ایتھے انصاف دی عدالت لگی ہے اللہ انصاف کرے گا پریشان نہ ہو اللہ کیویں انصاف تے ہو چکے ہے پریشان کیوں نہ ہو ماں مینوں سامنے نظر پہ آؤندا ہے نیکیاں میریاں تھوڑ گئیاں نے برائیاں میریاں چوکیاں ہو گئیاں نے اللہ ہن باقی پیچھے کی رہ گیا ہے اللہ فرمان کے میرے فرشتیوں جاؤ اے دے عمال نامیاں نو تول اے نو پھولو شاید وچوں کوئی اور شے نکل آوے اے آمدے نے نیکیاں والے پلڑے وچ پے ہوئے عمال نامیاں دے رجسٹر پھول دے نے حدیث وچ آندا میرے پیغمبر فرماندے نے انہاں نو ایک بطاقہ مل جاندی ہے ایک پرچی چھوٹی جی مل جاندی ہے اس پرچی نو لے کے آ جاندے نے اللہ فرماندے نے کی لبا جے اللہ بطاقہ لبی ایک پرچی لبی ہے فرمایا انو ادیاں نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیو اے بندہ ویندے آندا
یا اللہ ایڈے ایڈے وڈے رجسٹر پے نے انہاں نے کچھ نہیں کیتا ایڈی کو پرچی اتھے کی کرے گی رب آندا میرے بندیا پریشان نہ ہو اج انصاف ہوئے گا عدالت انصاف دی لگی ہے فرشتیو رکھ دیو نیکیاں والے پلڑے چ پرچی نو رکھ دیو اس پرچی نو رکھن دی دیر ہے نبی پاک فرماندے نے نیکیاں والا پلڑا جھک جائے گا برائیاں والا اٹھ جائے گا نیکیاں ود جان گیاں برائیاں تھوڑ جان گیاں اے اللہ اس پرچی تے لکھیا کیے فرمایا تے لکھیا ہوئے گا اشہد اللہ الہ پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ مطلب کیے فرمایا انہیں گناہ بڑے کیتے نے انہیں خطاواں بڑیاں کیتیاں نے انہیں جرم بڑے کیتے نے پر انہیں ساری زندگی میری توحید وچ فرق نہیں پایا میں توحید دی برکت نال اے سارے گناہاں نو معاف فرما دیتا ہے اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا کی دی برکت نال بولو توحید دی برکت نال تے توحید ہے کی ہے اللہ اللہ آخر تے دو باتاں سنا کے ختم کرا توحید ہے کی ہے بابا جی گجراتی لہجے نے توحید ہے کی ہے فرماندے نے موتی لب دے نہیں بیا بہان وچوں اور توحید سمجھیا جے موتی لب دے نہیں بیا بہان وچوں مچھی خشکی ریگستان وچوں تے پت لب دے نہیں قبرس تان وچوں پڑھو لا الہ گونج پہ جا گونج پڑھو لا الہ فرماندے نے بجھے پیاس نہ شبنم چوہیاں تھیں اور بجھے پیاس نہ شبنم چوہیاں تھیں ہیرے لال نہیں لب دے ٹویاں تھیں اور بابا پت نہیں منگی دے مویاں تھیں پڑھو لا الہ الا اللہ فرماندے نے توتا بیٹھا بولے بیری تے اور توتا بیٹھا بولے بیری تے نیمائی جانی کانو ٹیری تے روحاں رب دی آس دلیری تے پڑھو لا الہ الا اللہ تے گل بڑی کمال کر دے جے فرماندے نے دانے پن کے زمین وچ بھونے کیوں اور جٹو زمیندارو اور دانے پن کے زمین وچ بھونے کیوں حل شور زمین تے جونے کیوں تے تھان چھڑ کے پوشل کیوں جی جنی مردی لمحی ہوئے دودھ نکل دے اے پلے کھا مار کے لے چل لے او جی بڑا وڈا مزار ہے بڑی عالی شان مارت ہے اور جڈی مردی عالی شان ہوئے اللہ دی مقابلہ بولو کر سکدی او بولو عالی شان مارتاں دے اندر ستے الہ ہو سکدے دانے پن کے زمین وچ بھونے کیوں حل شور زمین تے جونے کیوں تے بابا تھن چھڑ کے پوشل چونے کیوں پڑھو لا الہ الا اللہ تے کیڑی رنی رب رحمان اگے اور کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ آج اللہ دی توحید دے فوائد وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللہ میرا بیان کرنا اپنی رضا واسطے قبول فرما لے اور تواڈا سننا اللہ قبول فرما لے اور اللہ مینوں تانوں سارے نوں توحید تے زندہ رکھے توحید تے موت عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ